ایہناں گاونیاں کھلا اے نا تے ساقی نوں جھڑکیندا گھتی اے۔ تے مینوں اندازہ ہویا اے کہ سارے جگ دا الٹ نظام گیا اے، ماحول وی بہوں بے تاب اے۔ ملاں کنڈ چا کیتی اے مسجد نوں، چھڈی ساقیاں ویچ شراب اے۔ تے اسمان توں لہہ پئیاں اگ دیاں کݨیاں، گیا اگ اچ سڑ سیلاب اے۔ او لتھے دینہہ دی عاقب سرخی، دسیا اے میرے صاحب دا موڈ خراب اے۔ اچھا، عاقب بھرا، پتہ کی اے؟ چلو، آخر تے میں ہک گل تہانوں نا صحیح ایمان دی دسوں۔ بالکل ایں حقیقت بلو ٹروتھو کیس they اندر ہوں۔ یونیورسل ٹروتھ۔ اچھا، بھائی رفیق وینی وال، آفیسر پنجاب پولیس، مڑ مڑ نا۔ مرشد، ہک صرف آخری انہاں دے کہ آ ہک سیکنڈ تک مکاؤ۔ ہک سیکنڈ، ہاں، بس تسی کانڈ تے رہو تے اے میں وکائے۔ بھائی رفیق وینی وال دی فرمائش ہے، بلکہ سارے دوست سننا چاہندے ہن کہ تیریاں گلاں، میریاں گلاں، جان کے لوکاں، تیریاں گلاں، ساڈیاں گلاں، تیریاں گلاں، میریاں گلاں، جان کے لوکاں پھیریاں گلاں، ساڈیاں گلاں، کٹھیاں گلاں، کیتیاں کر کجھ مٹھیاں گلاں، جبھ دے ہیٹھ لکائیاں گلاں، گلاں نال رلائیاں گلاں، اوہنوں سائے سمجھائیاں گلاں، وت وی کم نہ آئیاں گلاں، پر ہنجواں نال لڑھا نہیں گلاں، کر کے ہن پرتا نہیں گلاں، تینوں کردے ناسے گلاں، حسین آسے پاسے گلاں، گل اچ قاسم ول پئے ویسن، گلاں کیتیاں گل پئے ویسن، اور انہاں گل اچ قاسم پھس ونجنا۔ وت پھس کے آکھنا خیر اے، اساں گل نہ دسنی غیراں نوں، انہاں دس کے آکھنا خیر اے، اساں نال رقیب دے لڑ پونا، انہاں رس کے آکھنا خیر اے، اساں رو کے آکھنا مر گئے آں، انہاں ہس کے آکھنا خیر اے۔ سائیں، اسی اعلیٰ ظرف شکاری اے، ساڈا عام شکار نہ سمجھیں۔ دانا جدن وی سٹیا چکیا نہیں، ایویں پھوکا وار نہ سمجھیں۔ تینوں جان کے قاسم چھوڑ دتا ہے، ساڈا وار بیکار نہ سمجھیں۔ اساں باز کھڈائے ہن تلیاں تے، سانوں چڑیاں مار مار نہ سمجھیں۔ اور آخری شعر پیر زین اور پیر علی بہادر دی نذر۔ سائیں، آخری شعر کہ دل توں پچھ کے صلاح مینوں دس چا وینی والا، دل توں پچھ کے صلاح مینوں دس چا، وینا چاہنا ایں یا رہنا چاہنا ایں؟ کہیں وسدے گھر دا مہمان بنسیں یا بار غربت دا سہنا چاہنا ایں؟ میں او شکاری نہیں کہ شکار کر کے پنجرہ ڈھونڈاں، میں ہتھ تے پکھی بہا کے پچھنا اے، اڑنا چاہنا ایں یا بہنا چاہنا ایں؟ ہاں جی۔